محترم پیارے بھائیوں، عزیز دوستوں، بزرگوں، بچیوں، نوجوانوں اور پردہ نشین اسلامی روحانی نرم دل ماؤں اور بہنوں، روئے زمین دے اتے سب نالوں اعلیٰ اور عظمت والی ذات انبیاء دی ذات ہے، اور انبیاء تو بعد دنیا دے اتے سب نالوں اعلیٰ اور افضل انسان اگر کوئی ہے تے او دا نام ہے جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ، جدے بارے علماء دا امت مسلمہ دا اجماع ہے کہ افضل البشر بعد الانبیاء ابو بکر صدیق، کہ انبیاء تو بعد روئے زمین دے اتے سب نالوں فضیلت والا انسان نبی دا یار ابو بکر صدیق ہے۔ تو میرے محترم پیارے بھائیوں، انبیاء دے علم تو بعد سب نالوں زیادہ علم جناب ابو بکر صدیق دے اندر ہے۔ انبیاء تو بعد سب نالوں زیادہ تقوی اور پاکیزگی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے اندر ہے۔ انبیاء تو بعد سب نالوں زیادہ محبت نبیاں نال آمینہ دے لال نال جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نو ہے۔ میرے محترم پیارے بھائیوں، حضرت جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تے کچھ لوگ الزام لگاندے نے، جنہ اندروں ایک الزام یہ لگایا جاندہ ہے کہ جی ابو بکر صدیق نے سیدہ فاطمہ دا حق نہیں دیتا۔ او باغ فدق جڑا نبی علیہ السلام دا سی او نہیں دیتا گیا جناب سیدہ فاطمہ۔ صحیح البخاری دی اندر آندا ہے کہ سیدہ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی خدمت چ حاضر ہوئیاں اور باغ فدق دا مطالبہ کیتا۔ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے کائنات دے امام دی حدیث بیان کی تھی کہ فاطمہ رضی اللہ عنہا فرمایا کہ میں کائنات دے امام دی زبان پاک جو سنیا سی، آپ نے فرمایا سی کہ انبیاء دی وراثت جیڑی ہوندی ہے وہ صدقہ ہوندی ہے، تے صدقہ آل محمد تے حرام ہے۔ تو محترم پیارے بھائیوں، بندہ حق ماردہ کیوں ہے؟ پھر جناب ابو بکر صدیق نے وہ باغ فدق اپنے کول نہیں رکھیا، وہ بیت المال چ جمع کروایا۔ اور بندہ حق ماردہ کیوں ہے؟ اپنی جائیداد بنان واسطے، اپنیاں پراپرٹیاں بنان واسطے، اپنے بینک بیلنس بنان واسطے۔ لیکن میں قربان جاواں جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی عظمتوں، کتنا شاندار عظیم آدمی ہے، دنیا تو گیا ہے تے کفن بھی پرانا پا کے گیا ہے۔ محترم پیارے بھائیوں، بندہ حق ماردا ہے اپنے آپ نو سٹرونگ کرن واسطے۔ ایتھے جنہاں نے حق مارے نے انہاں دیاں کوٹھیاں ویکھن والیاں نے، جنہاں نے حق مارے نے انہاں دیاں گڈیاں ویکھن والیاں نے۔ تو جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اسلام لے آن تو پہلوں 13 دکاناں سن کپڑے دیاں مکے دی مارکیٹ چ، اتنا بڑا تاجر، اور وہ سارے دا سارا مال لٹایا تے آمینہ دے لال علیہ السلام دی جتیاں تو لٹایا۔ تو میرے محترم پیارے بھائیوں، اتنا عظیم آدمی کسی دا حق نہیں مار سکتا۔ یہ نجائز مطالبات نے، غلط الزام تراشیاں نے، اور نبی علیہ السلام۔ پھر ایک مزے دی گل جے، حضرت عمر دا دور آیا، حضرت عثمان دا دور آیا، حضرت علی المرتضیٰ دا دور آیا، حضرت علی المرتضیٰ نے بھی باغ فدق دا مطالبہ نہیں کیتا، کیونکہ مسئلہ صدیق اکبر نے نبی دی حدیث دی روح نال سمجھا دیتا سی کہ نبیاں دی وراثت صدقہ ہوندی اور صدقہ آل محمد تے حرام ہے۔ تو میرے محترم پیارے بھائیو،
جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی شخصیت اتنی عظیم ہے کہ جن نے اپنی جان بھی اللہ دے نبی تو لٹا چھڑی ہے، اپنا مال بھی، اپنا سب کچھ تن من دن کائنات دے امام دیاں جتیاں تو وار دیتا ہے۔ لو اے کوئی چند باتاں اللہ پاک دے قرآن نے سمجھا دیتیاں نے، آؤ ذرا محبت نہ قرآن سماعت فرما لو اور صحابہ دی محبت اپنی قلوب و اذہان دے اندر پیدا فرما کے لے جاؤ۔ میرے پیغمبر دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن نازل فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوب سونیا اپنی زبان نبوتوں اعلان فرما دیو۔ جی جی رب جلیل کی اعلان آواز آتی ہے، اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى علی سوقہ یعجب الزراع لیغیظ بہم الکفار وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منہم مغفرتا واجرا عظیما۔ اللہ پاک دا قرآن اعلان فرماندا ہے، فرمایا محمد الرسول اللہ، نبی پاک دا نام محمد اللہ دے رسول نے، والذین معہ تے اونا لوگاں دا تذکرہ جنہ لوگاں دیاں صفتاں تورات دے اندر بھی موجود نے، او نبی دے یار جنہ دیاں صفتاں زبور دے اندر بھی موجود نے، او نبی دے یار جنہ دیاں صفتاں انجیل دے اندر بھی موجود نے، او نبی دے یار جنہ دیاں صفتاں باقی تمام صحائف دے اندر بھی موجود نے۔ آواز آندی ہے والذین معہ، او نبی دے یار جنہ شب و روز نبی نال گزارے نے، فرمایا اشداء علی الکفار، کافراں تے بڑے سخت نے، رحماء بینہم، آپس اندر بڑا پیارے، ایک دوسرے دے نال بڑی ہمدردی تے خیر خائیے، تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا، فرمایا تسی انہاں نو ویکھو گے سجدیاں دی حالت دے اندر ویکھو گے، تسی انہاں نو ویکھو گے رکوع دی حالت دے اندر ویکھو گے، تے جدوں بھی ویکھو گے تے او اللہ دا فضل تلاش کردیاں نظر آؤں گے۔ کوٹلے والیوں، اردا گرد ہون والیوں، میرے نبی دیاں ایک ایک اداواں نو صحابہ نے اپنے اندر محفوظ کر لیا ہے۔ جے میرے پیغمبر دی شجاعت ویکھنیاں تے میرے پیغمبر دا علی ویکھ لے، جے میرے پیغمبر دی عدالت ویکھنیاں تے میرے پیغمبر دا عمر ویکھ لے، جے میرے پیغمبر دا حیا ویکھنا ہی میرے پیغمبر دا عثمان ویکھ لے، جے میرے پیغمبر دی صداقت ویکھنیاں تے میرے پیغمبر دا ابو بکر صدیق ویکھ لے رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ جاندہ ہے صحابہ نے ایک ایک انداز ایک ایک ادا پیغمبر دی اپنے اندر اپنائی ہے۔ میرے پیغمبر دے اندر شجاعت بھی سب تو اللہ ہے، میرے پیغمبر دے اندر امانت بھی سب تو اللہ ہے، میرے پیغمبر دے اندر عدالت بھی سب تو اللہ
ہے، میرے پیغمبر دے اندر صداقت بھی سب تو آلہ ہے۔ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، اللہ جاندا ہے آپ مینوں یاد آئے، کتھے یاد آئے، علامہ شہید رحمت اللہ علیہ فرمایا کرتے تھے لوگوں وہ کون سی جگہ ہے جب کائنات کا نبی باہر ہو اور صدیق نبی کے ساتھ نہ ہو، ایک جگہ دکھانا تمہارا کام ہے اور ماننا میں علامہ احسان اللہ ظاہری شہید کا کام ہے۔ محترم پیارے بھائیو، روئے زمین تے اتے کوئی جگہ ایسی نہیں کہ میرے نبی گھروں باہر ہون تے صدیق میرے نبی دے نال نہ ہووے۔ جے میرے نبی فتح مکہ تے نے تے صدیق میرے نبی دے نالے، جے میرے نبی حنین تے نے صدیق میرے نبی دے نالے، جے میرے نبی خیبر چنے صدیق میرے نبی دے نالے، جے میرے نبی احد چنے صدیق میرے نبی دے نالے، جے میرے نبی بدر چنے صدیق میرے نبی دے نالے، جے میرے نبی مکے چنے صدیق میرے نبی دے نالے، جے میرے آقا ہجرت تے نے صدیق میرے نبی دے نالے، جے میرے آقا مدینے جائے نے صدیق میرے نبی دے نالے۔ اب مدینہ ویکھ لے، میرے نبی دا روضہ ویکھ لے، اج بھی صدیق میرے نبی دے نالے۔ اٹھایا جائے گا پھر بھی میرے نبی دے نالے، جنت چ جائے گا پھر بھی میرے نبی دے نال ہی جائے گا۔ اے شانہ مردیاں نے، مقام ملدے نے، عظمتاں ملدیاں نے، نبی واسطے کچھ کیتیاں ملدیاں نے۔ قرآن سن لو، اللہ فرماندے نے، اللہ پاک دا نا ایک نظام ہے کہ جتنے بھی نبی دنیا دے اتے آئے نے نا، اللہ پاک نے نا ایک نبی تو بعد دوسرا نبی بھیجیا تے او آ کے اللہ دی تبلیغ دین دی کردا ہے تے نالے پہلے نبی دی تصدیق بھی کردا ہے کہ پہلا نبی جڑا گزر کے گیا وہ بھی سچا سی۔ تے حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے یا دلیل یا بنی اسرائیل انی رسول اللہ الیکم مصدقا لما بین یدی من التوراۃ والانجیل۔ حضرت موسیٰ علیہ السلام آندے نے اے بنی اسرائیل میں تہاڈی طرف رسول بنا کے بھیجیا گیا واں تے میں آیا واں کہ میں اپنے تو پہلوں آن والے نبی دی تصدیق بھی کر چھڑاں۔ حضرت موسیٰ علیہ السلام دی تصدیق واسطے بعد اندر حضرت عیسیٰ علیہ السلام نو بھیجیا گیا تے جدوں واریاں آمینہ دلال علیہ السلام دیاں آئیاں، جدوں واریاں پیکرے حسن و جمال دیاں آئیاں، جدوں واریاں شیمہ دے ویر دیاں آئیاں، جدوں واریاں جگاں دے پیر دیاں آئیاں، جدوں واریاں رب دے حبیب دیاں آئیاں، جدوں واریاں امینہ دے در یتیم دیاں آئیاں، اللہ فرماندے نے محبوب سونیاں اساں تینوں آخری نبی بنا چھڑے آئے، تیرے تو بعد نبی کوئی نہیں آئے گا۔ اللہ سونیاں پھر میریاں تصدیقاں کون کرے گا؟ اللہ سونیاں پھر میریاں سچائیاں کون بیان کرے گا؟ آوازم دیئے والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ اللہ فرماندے نے محبوب سونیاں پریشان نہ ہوئی، تیری تصدیق واسطے میں ابو بکر صدیق پیدا کر چھڑے آئے۔ تیری تصدیق کوئی کرے پاویں نہ کرے، میرا ابو بکر صدیق کرے گا۔ اللہ فرماندے نے اساں صدیق نو اپنے نبی دی تصدیق واسطے پیدا کیتا ہے کیونکہ میرے نبی تو بعد نبی نہیں آنا تے پہلے نبیاں تو بعد نبی ہوندے رہے، تبلیغ بھی کردے رہے، نبیاں دی صداقت بھی بیان کردے رہے۔ ابو بکر صدیق آئے نے تے آمینہ دلال علیہ السلام دی تصدیق بن کے آئے نے تے قرآن دا اگلا مقام اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم۔ اللہ
اللہ فرماندے نے اے دنیا جہان دیو لوگو اگر تسی ایمان والے بننا چاہتے ہو، اگر تسی چاہتے ہو سی ایمان والے بن جائیے، ہدایت مل جائے، کامیابی مل جائے، کامرانی مل جائے، فرمایا پھر ایویں دا ایمان لے کے آؤ جویں دا ایمان میرے نبی دا صدیق لے کے آیا ہے، ایویں دا کردار بنا لو جویں دا کردار میرے نبی دے ابو بکر صدیق دا ہے، ایویں دی تقوی طہارت بنا لو جویں دا تقوی میرے ابو بکر صدیق دا ہے، ایویں دی عبادت بنا لے جویں دی عبادت میرے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی ہے۔ آواز آندی ہے اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا، فرمایا جدوں تیرے دل دے اندر اس طرح دا ایمان پیدا ہو جائے گا، آسمان تو آواز ہوندی ہے اللہ فرماندے نے میں تینوں ہدایت یافتہ بنا دیاں گا۔ اور صدیق دا ایمان عرشاں والے رب نے تمام لوگاں واسطے معیار مقرر کر دیتا ہے، کسوٹی مقرر کر دیتا ہے، آئیڈیل بنا دیتا ہے، نمونہ بنا دیتا ہے۔ جے تو ہدایت پانی چاہنا ہے پھر تینوں ایمان لے کے ہونا پوے گا نبی دے یار صدیق جیسا رضی اللہ تعالیٰ عنہ۔ تے قرآن دا نا ایک اور مقام سن لو، اللہ فرماندے نے لَقَدْ سَمِعَ اللَّهُ قَوْلَ الَّذِينَ قَالُوا إِنَّ اللَّهَ فَقِيرٌ وَنَحْنُ أَغْنِيَاءُ سَنَكْتُبُ مَنْ قَالُوا وَقَتْلَهُمُ الْأَنْبِيَاءَ بِغَيْرِ حَقٍّ وَنَقُولُ ذُوقُوا عَذَابَ الْحَرِيقِ۔ اس آیت کا شان نزول پتہ کی بعض مفسرین نے کچھ اور بھی لکھیا پر بعض مفسرین نے بڑا مزیدار لکھے، انہاں کیا کہ جدوں اللہ پاک نے نا ایت اتاری نا من ذلذی یقرض اللہ قرضا حسنا، کہ کیڑا بندہ ہے جڑا اللہ پاک نو قرض حسنا دے کہ اللہ پاک دی راہ تے خرچ کرے، آواز آندی ہے میں دگنا چگنا کر کے لوٹا دیاں گا۔ تے یہودیاں نو موقع مل گیا، منافقاں نو موقع مل گیا، گلاں کرنیاں شروع کر دتیاں۔ حضرت جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ گزرے تے یہودی گلاں کر رہا ہے مجمع دے اندر، خواص دا نام ہے، میں پڑھیا یہ اٹھیا تے تبلیغ کر رہا اپنے سارے یہودیاں نو آکھ رہا دیکھ لو بھائی مسلماناں دا حال تے مسلماناں دے نبی دا حال۔ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سن دے پے اندر چلے گئے، فرمان لگے کی کہہ رہے ہیں؟ میں تینوں پیار نال دعوت دے رہا ہاں مسلمان ہو جائے، یہ عزت یہ خیر۔ انہیں آخیا کیڑا مسلمان؟ مسلمان تے کمزور نے، غریب نے، اور انہاں دا رب بھی غریب ہے، قرضہ منگن دیا لوکاں کو۔ تے جناب ابو بکر صدیق نو غیرت آئی، میں نہ غیرت کیوں نہ ہوندی؟ جناب ابو بکر سے اوے اللہ دا حیا ہوے، اللہ دا ادب ہوے، اللہ دی تعظیم دل دے اندر ہوے، اللہ نو بندے نے بڑا سمجھیا ہوے، پھر اللہ دی گستاخی وارا نہیں کھاندی۔ جناب ابو بکر صدیق نے اتھوں پکڑیا تے تھپڑ ماریا، فرمان لگے او ظالماں میرے رب نو گل کرنا ہے، میرے نبی نو گل کرنا ہے، خدا دی قسم ہے اگر جگاں دے پیر نے تواڈے یہودیاں دے نال معاہدہ نہ کیتا ہوندا اج ابو بکر صدیق تیری گردن تن تو جدا کر دے، پر میں مجبور ہاں، آقا نے تواڈے نال وعدہ کر لیا، معاہدہ کر لیا ہے، تانوں زندگی بخش رہا وا۔ اس یہودی نے چال چلی، اٹھیا تے آمینہ دلال علیہ السلام دے کول آ گیا، آ کے آندا جی ویکھو نا اینا مجمع گواہ ہے، اس تواڈے ابو بکر صدیق نے پورے مجمع دے سامنے مینوں تھپڑ ماریا ہے، کائنات دے امام دی عدالت لگی ہے، آقا بیٹھے ہوئے نے، ابو بکر صدیق نو بلا لیا جاندا ہے۔ میرے آقا فرماندے نے ابو بکر کیا اے سچ کہہ رہے نے؟ فرمایا محبوب سونیا سچ کہہ رہے نے، انہاں نے لیکن گستاخی کیتی، اللہ دی گستاخی کیتی، تہاڈی گستاخی دے اندر کلمات آکھے تے اے جڑا حواس یہودی سی نا فٹافٹ مکر گیا، آکھن لگا جی اساں کوئی گستاخی نہیں کیتی، اساں کوئی غلط جملے اپنی زبان چ نہیں ادا کیتے۔ کائنات دے امام آندے نے صدیق ہن کی بنے گا؟ جناب ابو بکر صدیق کہنے لگے محبوب سونیا جھوٹ مار رہا
گیا مکر گیا ہے۔ آقا فرماتے نے ابو بکر صدیق پیاریا گواہ لے کے آ، ورنہ محمد دی عدالت دے اندروں تے انصاف ہی نکلدا ہے۔ اج اگر میں بے انصافیاں کر گیا لوگ کی کہن گے یار دی خاطر بے انصافیاں کر گیا سی۔ اور لمحہ فکریہ ہی انہاں لوگاں واسطے جڑے رشتہ داراں دی سیڈ مار جاندے نے، جڑے خاندان دی فیور کر جاندے نے، جڑے یتیماں دا حق کھا کے اپنے رشتہ داراں نو بچا جاندے نے۔ آ ویکھ میرے نبی دا وفادار صدیق ہے، میرے نبی دا پیارا یار صدیق ہے، آقا دا حبدار صدیق ہے، میرے نبی دا جانثار صدیق ہے، میرے نبی دا حبدار صدیق ہے، کائنات دے امام علیہ السلام۔ آقا فرماندے نے صدیق گواہ پیش کر دیو۔ فرمان لگے محبوب سونیا اوتھے یا صدیق سی یا صدیق دا رب سی، اللہ دے نبی گواہ کتھوں لے کے آواں؟ آسمان تو آواز آتی ہے، اللہ فرماندے نے او میرے نبی دے یار صدیق پریشان نہ ہوئی بیلیا، گھبرائی نہ، جے زمین تے تیری گواہی کوئی نہیں دیندا، آسمان تو بیٹھا میں رب تیریاں گواہیاں دے رہا ہاں۔ اللہ پاک نے قرآن بنا دیتا، اللہ پاک نے قرآن بنا کے جبریل نو دے دیتا، فرمایا جبریل جلدی قرآن دنیا تے لے جا، میرے نبی دے یار صدیق دی عظمت تے داغ لان رہے نے لوگ۔ جبریل قرآن لے کے آمینہ دلال علیہ السلام دے قلب اطہر تے آ گیا، آواز سمدی ہے اللہ فرماندے نے لقد سمی اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء سنکتب من قالوا وقتلهم الانبیاء بغیر حق ونقول ذوقوا اصحاب الحریق۔ فرمایا لوگو اللہ نے او دے جملے سن لے نے جنہیں آکھیا اللہ فقیر ہے اور اسی غنیاں، سنکتب ما قالوا وقتلهم الانبیاء، فرمایا اللہ نے انہاں دی یہ بات لکھ لئیے اور اللہ نے انہاں دی یہ بھی بات لکھ لئیے کہ انہاں نے ناحق نبیوں دا قتل کیتا ہے۔ اللہ فرماندے نے وَنَقُولُ ذُوقُوا عَذَابَ الْحَرِيقِ، قیامت دے دن میں رب آکھاں گا یہودیو وَنَقُولُ ذُوقُوا عَذَابَ الْحَرِيقِ، دفع ہو جاؤ جہنم دا عذاب چکھو۔ اس سزائے جڑے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے تہمتاں لاندے نے، اور یہودیاں تہمتاں لائیاں آسمان تو اللہ نے صفائیاں پیش کر دیتیاں۔ اللہ فرماندے نے تہمتاں لان والیاں واسطے میں جلن والا سڑن والا عذاب تیار کر دیتا ہے۔ او مسلمانوں توجہ فرما لو، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم تے آ ہجرت دا ٹائم آ گیا ہے۔ آج میں تھوڑا جہا انداز بدلنا چاہنا، اللہ جاندا ہے آ ہجرت دا ویلا آ گیا ہے تے جگاں دے پیر دعا کر دینے ربی ادخلنی مدخل صدق و اخرجنی مخرج صدق واجعل لی من لدنک سلطان نصیرا۔ آقا دعا پہ کر دینے اے عرشاں والے ربا رب ادخلنی مدخل صدقن، اللہ سونیا مینوں مکیوں مدینے داخل کریں تے سچائی دے نال داخل کریں۔ اللہ سونیا میں مکیوں نکلاں تے صدق دے نال نکلاں۔ اللہ سونیا میں مدینے داخل ہوواں تے صدق دے نال داخل ہوواں۔ اور بعد مفسرین نے لکھیا اے صدق تو مراد کی ہے؟ فرمایا میرے آقا دعا کر دینے اللہ سونیا میں مکیوں نکلا تے میرا یار صدیق میرے نال ہونا چاہیے۔ محبوب سونا دعا کردا پیا اللہ سونیا میں مدینے داخل ہوواں تے میرا یار صدیق میرے نال ہونا چاہیے۔ اللہ رب العالمین نے کائنات دے امام دیاں دعاواں قبول فرما لیاں۔ کڈا اونچا صحابی ہے میرے نبی دا۔ ہجرت دا ٹائم آ گیا ہے، جگاں دے پیر جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے کر پہنچ جاندے نے۔ آقا فرماندے نے دوپہر دا ٹائم ہے بھی مغالطہ دور کرو، صحیح حدیث چاہتا ہے دوپہر دا ٹائم تے نبی علیہ الصلوۃ والسلام صدیق دا دروازہ کھڑکا ہے۔
عائشہ فرماندیاں آواز آ رہی، دروازہ کھڑ گیا. دوپہر تے عرب دی گرمی ویسے ہی مشہور ہے تے دوپہر دے ٹائم کوئی بندہ بشر باہر نکلدا ہی نہیں، اتنی گرمی. تے دروازہ کھڑک گیا دوپہر دے ٹائم تے جناب ابو بکر صدیق نے دروازہ کھولیا تے اگے آمینہ دلال علیہ السلام. فرمایا محبوب سونیا جی آیا نو اندر آ جاؤ. آقا جی کیویں آنا ہویا ہے؟ فرمایا صدیق ذرا سیڈ تے آؤ نا، تواڈے نال ایک بڑی ضروری گل کرنی ہے. اور واہ صدیق جڑا تو جملہ بولیا ہے اج بھی حدیث دیاں کتاباں دے اندر نقش ہو گیا ہے، اج بھی تاریخ دیاں کتاباں دے اندر نقش ہو گیا ہے. جناب ابو بکر صدیق فرماندے نے محبوب سونیا جیڑی گل کرنی ہے ایتھے ہی کرو. اے صدیق دے بچے نے مر جان گے پر تواڈا راز فاش نہیں کرن گے. اے صدیق دے بچے نے اللہ پاک نے سارا کرانہ ہی محمد دا غلام بنا دیتا ہے. آقا فرماندے نے صدیق آسمانہ تو حکم آ گیا ہے ہجرت دی تیاری کر لئیے، ہجرت کرنی ہے. ابو بکر صدیق واہ قربان جاواں کیسی یاری کیسی وفاداری. آکھیا محبوب چلو چلیے. ایک واری نہیں آکھیا اللہ دے رسول میں گھروں پتہ کر لاں، محبوب میں بیوی نو دسنا، اللہ دے رسول میں بچیاں نو دسنا، میں کوئی سامان لے لاں. فرمایا نہیں محبوب چلو چلیے. یہ تو کسی نے کہنا ہویا نا چلیے، وہ کہندا یار کتھے جانا ہے، کدوں جانا ہے، واپس کدوں ہونا ہے، کنے دن رہنا ہے، کئی قسم دے سوال. پر میں جگ وارنے ہاں صدیق دی محبت تو. فرمان لگے محبوب سونے چلو چلیے. کوئی بیوی نو نہیں دسیا، کوئی بچیاں نو، جتھے پیغمبر دی گل آ جائے اتھے بیوی کتھے رہ گئی. جتھے آمینہ دے لال دا حکم آ جائے بچے پیچھے رہ گئے، بیوی پیچھے رہ گئی. او کر یار صدیق تیاری ساڈی عزلتوں ہے یاری. او کر یار صدیق تیاری ساڈی عزلتوں ہے یاری. ہجرت دی منزل باری ساڈی عزلتوں ہے یاری. تے حضرت جناب صدیق آندے نے میری حاضر آقا جانے جند جان کراں قربانے. اور میری حاضر آقا جانے جند جان کراں قربانے. میرے بس وچ نہیں انکاری ساڈی عزلت تو ہے یاری. جگاں دے پیر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے صدیق چلیے. صدیق علیہ نال تے ابو بکر صدیق تے آمینہ دلال علیہ السلام. تے ایک اور بڑی مزے دی گل کراں، میرے پیغمبر دے دو سفر بڑے مشہور نے، دو سفر. ایک سفر سفر معراج تے ایک سفر سفر ہجرت. تے معراج دا ساتھی جبریل ہے تے خود چل کے آیا میرے نبی دے قدماں چ. تے ہجرت دا ساتھی صدیق ہے تے کملی والا خود چل کے گیا صدیق دے دروازے تے. اللہ پاک شانہ دیندا ہے، اللہ پاک عظمتہ دیندا ہے، اللہ پاک مقام دیندا ہے. آمینہ دلال علیہ السلام ٹور پئے. جناب ابو بکر صدیق تے کوہرام مچیا مدینے چ، لڑا ہوئی مدینے چ. مکہ جناب تباہ کر دیاں کہ پکڑ کے لیا ہوئے انہاں نو. میرے آقا علیہ السلام جناب ابو بکر صدیق چل دے پئے نے، ہجرت کر دے پئے نے. تے غار ثور اللہ جاندا غار ثور میلاں دی اونچائی 3 میل بعد نے لکھیا، بعد نے زیادہ لکھی 3 میل غار ثور دی چڑھائی. کائنات دے امام علیہ السلام دا جسم مبارک ہے ریشم نالوں بھی بہتا نرم سی. صحابہ فرماندے نے نبی پاک دے ہاتھ مبارک ریشم نالوں بھی بہتے نرم سن. میرے نبی دے پاؤں مبارک ریشم نالوں بھی بہتے نرم سن. تے چل دیاں پھٹ گئے. تے غار ثور دی پہاڑی بڑی اونچی ہے. جناب ابو بکر صدیق آندے نے کیوں سوج گئے پیر نے تیرے ہن کس لئی کندے میرے. اور کیوں سوج گئے پیر نے تیرے ہن کس لئی کندے میرے. میں بن جاواں خسوانی ساڈی عزلتوں ہے یاری. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم جناب ابو بکر صدیق نے آمینہ تے لال نو اپنے کندھیاں تے سوار کیتا ہے. تے غار ثور دیاں چڑھائیاں چڑھ گیا میرا صدیق. خدا دی قسم گلاں
کرنیاں سوکھیاں نے پر صدیق جیسی وفا کرنی بڑی اوکھی ہے. گلاں کرنیاں سوکھیاں نے پر آمے اتنے بندہ کلا نہیں چڑھ سکتا تے صدیق میرے نبی دا نہ اٹھا کے نبوت والا پار کائنات دے نبی نو غار سور دیاں بلندیاں تے چڑھ گیا. او ایک گل ہور کراں گا اس مقام دے اتے خدا دی قسم اس گھوڑے نو چومدا کیوں چومدا جی اس گھوڑے دے تھلوں لنگدا اس گھوڑے نو پوجدا پورا سال پالدا کیوں کیونکہ اے امام حسین دا گھوڑا ہے. یہ تے امام حسین سواری کیتا کردے سن اور جس گھوڑے دے اتے امام حسین بیٹھن اس گھوڑے دی عزت کرنا ہے تے جس دے اتے کائنات دا نبی بہ جائے او دے بارے زبان کھولنا ہے. جدے اتے کائنات دا نبی سوار ہو جائے اور جنوں کائنات دے نبی دا سینہ بھی لگے تے پسینہ بھی لگے انہوں گلاں کرنا ہے. اے جناب ابو بکر صدیق اللہ دی قسمیں گلاں کرنیاں سوکھیاں نے. چڑھے گارے سور دیاں بلندیاں تے آمینہ دلال علیہ السلام نو فرمان لگے محبوب سونیا ذرا ایتھے ہی کھلوو مینوں تواڈی جان بڑی پیاری ہے. محبوبہ میں غار دی صفائی کر لواں غار دی صفائی کر لواں تے اندر داخل ہوئے تے غار دی ساری صفائی کیتی تے خدا دی قسمیں تن دیاں لیڑاں پاڑ پاڑ کے غار سور دے سوراخاں دے اندر دتیاں. اوے لب یار یارے غار ورگا اج یاریاں مطلب دیاں رہ گئیاں اج یاریاں صرف لالچ اور مفاد دیاں رہ گئیاں. اور لب یار جڑا توڑ دا یار ہوئے لب یار یارے غار ورگا جڑا تن دیاں لیڑاں پاڑ کے یار دی حفاظت کرتا ہے. کتھوں لبیے میں دا یار خدا دی قسمیں یاریاں ہی بے وفائیاں کر گئیاں یاریاں بے وفا ہو گئیاں. خدا دی قسمیں اور موڑ دا نہیں توڑ دا یار لبیا کرو. جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اینج کر کے نا صفائی کیتی تے کپڑا سوراخاں دے اندر دیتا. ایک سوراخ رہ گیا بعض تاریخ دیاں کتاباں اندر آندا تے ایڑی رکھ لئی. آکھن لگے محبوب سونیا اندر آ جاؤ میرے آقا اندر آ گئے. آمینہ دلال علیہ السلام فرمان دے رہے صدیق تھکاوٹ بڑی ہو گئی ہے آرام کر لئیے. جناب ابو بکر صدیق بیٹھے نے جگہ دے پیر آرام فرما رہے نے تے حضرت جناب ابو بکر صدیق فرمایا کر دے سن لوگوں میریاں 3 خواہشاں نے. پہلی خواہش ہے کہ بیٹی صدیق دی ہووے بیوی آمینہ دلال علیہ السلام دی ہووے. اللہ نے بھی پوری کر چھڑی. فرماندے نے میری خواہش ہے مال صدیق دا ہووے قدم آمینہ دلال دے ہون میں سارا مال ہی نبی دیاں جتیاں تو ڈیر کر دیاں. جناب ابو بکر صدیق آندے نے النظرو الی وجہ رسول اللہ. صدیق دی خواہش ہے نظر صدیق دی ہووے چہرہ آمینہ دلال دا ہووے تے صدیق تک دا ہی نہ تھکے. اج اللہ پاک نے مندر بنا دیتا. جناب ابو بکر صدیق دی خواہش نو بھاگ لا دیتا. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام آقا ستے نے سر مبارک صدیق دی گود دے اندر رکھ کے حافظ ابن حجر اسقلانی لکھ دے نے آندے نے یفتح القرآن فر رحلے. انج لگدا سی جویں قرآن ریل دے اندر کھلا پیا ہوندا ہے. کائنات دے امام علیہ السلام آرام فرما رہے نے اور کالا آ گیا. کالا آ کے ڈنگ مار دے جناب سیدنا صدیق اکبر دی ایڑی تے او کالیاں نال تے صدیق دا واہ بڑی دیر تو ہے. اس کالے نے ڈنگ ماریا جناب صدیق دی ایڑی تے اور اج تے کالے نے ڈنگ ماریا جناب صدیق دے امام تے. کالیاں نال تے واہ بڑی دیر دا ہے تے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اینج کر کے نا اکھاں چوں آنسو آ گئے اکھاں دے اندروں تکلیف ہوئی تے آنسو ڈگ پے. نبوت والے چہرے تے آنسو ڈگے. کائنات دے امام اٹھے. آقا فرماندے نے صدیق کی بن گیا؟ فرمایا محبوب کو کالا ڈس رہا ہے کو کالا ڈس رہا ہے. محبوب سونیا کو موزی چیز تکلیف دے رہی ہے. کائنات دے امام علیہ السلام نے لعاب لگایا اللہ پاک نے زہر ختم کر دیتا. خدا دی قسمیں میرے نبی دے لب دے اندر بھی شفا ہے میرے نبی دے لب دے اندر بھی
بیٹھا سے میرے نبی دے لب دے اندر بھی رحمت ہے، میرے نبی دے لب دے اندر بھی برکت ہے۔ اللہ جاندا ہے جناب ابو بکر صدیق نو میرے آقا فرماندے نے صدیق میری تھکاوٹ لتھ گئی ہے۔ جناب ابو بکر صدیق فرماندے نے محبوب سونیا میری بھی تھکاوٹ لتھ گئی ہے۔ آقا فرماندے نے صدیق میری تے تھکاوٹ لتھن دی سمجھ آندی ہے، میں اپنی کمر زمین تے ٹکائی تے سارا تیری گود چ ٹکایا تے کچھ دیر آرام کیتا تے میری تھکاوٹ لتھ گئی۔ جناب ابو بکر صدیق فرماندے نے محبوب سونیا تہاڈا آرام کرن نال تھکاوٹ لتھ گئی ہے، صدیق دا تہاڈا دیدار کرن نال تھکاوٹ لتھ گئی ہے۔ اور نبی دا چہرہ ویندیاں صحابہ دیاں تھکاوٹاں لتھ جاندیاں۔ اللہ پاک نے حسن و جمال اور روب انہاں پیغمبر دے چہرے پاک تے رکھیا سی۔ کائنات دے امام علیہ الصلوۃ والسلام تے اللہ جاندا ہے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تے پیچھے ویکھیا تے سراقہ آ رہا، سراقہ وہ مکے والے نے اعلان کر دیتا سی، انہاں آکھیا جیڑا محمد نو تے صدیق نو پھڑ کے لے آئے گا 100 اونٹ انہوں انعام مدر دیتے جان کے، 100 اونٹ۔ تے ظاہر ہے 100 اونٹ دی مالیت بھی کیا بات تے اور عرب دا فیورٹ جانور اونٹ۔ تے انہوں نے سراقہ نے پتہ کیتا، سراقہ ہونے علاقے نو جاندا سی، گھوڑا پجایا تے ویکھیا سامنے جا رہے نے تے کائنات دے امام علیہ الصلوۃ والسلام تے اپنا یار یار غار صدیق حضرت ابو بکر صدیق فرماندے نے محبوب سونیا سراقہ آ رہے آئے۔ آقا علیہ السلام نے ویکھیا میرے نبی چل دے جا رہے نے تے کچھ پڑھ دے جا رہے نے، آقا دے ہونٹ ہل دے پئے نے، پیغمبر دی زبان نبوت حرکت پئی کر دی ہے۔ آقا فرماندے نے صدیق پریشان نہ ہو، جناب ابو بکر صدیق فرماندے نے سراقہ آ رہا سی تے انج ہویا گھوڑا زمین اندر دنس گیا، سراقہ زمین تے ڈگ پیا تے آقا علیہ السلام نے دعا کیتی تے اٹھ پیا، پھر 3 واری کوشش کیتی میں کتے پھڑ کے لے جاواں تے 100 اونٹ مینوں مل جائے۔ کائنات دے امام فرماندے نے آقا فرماندے نے سراقہ کی کرنا 100 اونٹاں دا، میں کائنات دا نبی تیرے واسطے پشین گوئی کرنا وا، اللہ تینوں کیسر و کسرا دے کنگن پہنائے گا۔ کیسر و کسرا مضبوط حکومت وڈے بادشاہ آمینہ دے لال نے سلام فرماندے نے سراقہ کی کرنا ہی اونٹاں دا، اللہ تینوں کیسر و کسرا دے سونے دے کنگن پہنائے گا جڑے وہ پہن دے نے۔ ایک روایات اندر آندا ہے آقا فرماندے نے سراقہ کی کرنا ہی اونٹاں دا، اللہ پاک تینوں کیسر و کسرا دا شاہی لباس پہنائے گا۔ اور وقت گزر گیا، زمانے بیت گئے، جناب عمر ابن خطاب دا دور آ گیا، کیسر و کسرا فتح ہو گیا تے کنگن تے جناب لباس جناب عمر ابن خطاب دی عظمت چ پیش کیتا گیا۔ واہ نبی دیو یارو تساں نبی دی گل اج بھی نہیں بھلے۔ آقا فضل یار ابو بکر دے جناب عمر ابن خطاب فرماندے نے او سراقہ کتھے وے، اج مینوں نبی دی گل یاد آ گئی ہے، سچ فرمایا سی میرے محبوب نے، سراقہ نو بلاؤ، اج میں سراقہ نو سونے دے کنگن پہنانا چاہنا وا، اج میں سراقہ نو شاہی لباس کیسر و کسرا دی طرفوں آیا پہنانا چاہنا وا۔ اے واہ عمر میں تیری عظمت تو جگ وارا، تو نبی دی گل تے پہرا دین والا ہے، تو کائنات دی امام دی گل نو فالو کرن والا ہے۔ سراقہ نو بلایا گیا، حضرت عمر ابن خطاب فرماتے نے سراقہ ویخ اور یاد کرو وقت جدو تینوں نبی نے آکھیا سی سراقہ کی کرنا ہی اونٹاں دا، اللہ تینوں کیسر و کسرا دے کنگن پہنائے گا، تے کنگن آ گئے تے یہ جدو ہویا نا غزوہ خندق ہوئی، ادوں بھی نبی پاک نے بعض صحابہ نو آکھیا کہ صحابیو پریشان نہ ہو، ایک وقت آئے گا اللہ تانوں کیسر و کسرا دیاں بادشاہیاں عطا کرے گا۔ تے یہودی سان مدینے دے اندر انہاں آکھیا لے کیسر و کسرا کو ماحول ہے، کو مذاق ہے، کتھے عرب تے بدو تے کتھے کیسر و کسرا تے مذاق کیتا، انہاں آکھیا ایویں گلاں ہی کردے رہندے نے کہ کیسر و کسرا دے کنگن، کیسر و کسرا دی حکومت، کیسر و کسرا دی بادشاہت۔ خدا دی قسم ہے جدو جناب عمر ابن خطاب دے دور چ فتح ہویا ایران، روم، شام، فلسطین تے مال غنیمت لے آ کے پیش کیتا گیا تے وہی لوگ وہ باق ہون مسلمان ہو گئے سن تے فرمان لگے سچ فرمایا سی آمینہ دے لال علیہ السلام نے، میرے نبی سچ کیوں نہ فرماندے، اللہ دسدا ہے، اللہ بولدا ہے میرے نبی دی زبان تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام۔ آقا فرماندے نے سراقہ اللہ تینوں کیسر و کسرا دے کنگن پہنائے گا۔ آمینہ دے لال علیہ السلام چل دے جا رہے نے، حضرت ابو بکر صدیق کدی اگے کدی پیچھے کدی ادھر کدی ادھر، تے آقا فرماندے نے صدیق کی پیا کرنا ہے، فرمایا محبوب
سونے میں اگے جانا کوئی کافر اگوں نہ حملہ کر دے، میں پیچھے جانا وا کوئی کافر تواڈے تے پچھوں حملہ نہ کر دے، میں سجے جانا وا کوئی کافر تواڈے تے سجیوں حملہ نہ کر دے، میں کھبے آنا وا تاکہ کوئی کافر تواڈے تے حملہ نہ کر دے۔ تے کائنات دے امام علیہ الصلوۃ والسلام دا یار صدیق ہے تے غار دے اندر نبی پاک 3 دن رہے تے 3 دنوں دا سارا کھان پین دا انتظام صدیق دے گھروں ہوندا رہا۔ تے غلام سی عامر بن فہیرہ او بکریاں چاردا تے بکریاں چار کے لیا کے تے شام ٹائم دودھ پیا جاندا تے آپ دی بیٹی سی اسماء جناب صدیق اکبر دی او کھانا بنا کے تے کپڑے دے اندر لٹکا کے تے انج کر کے نبی پاک اور اپنے باپ صدیق نو پیش کر کے آیا کرتی۔ خدا دی قسم سارا کرانہ ہی اللہ پاک نے اپنے نبی دی خدمت تے لگا دیتا ہے۔ یہ عظیم کرانہ، غلام بھی نبی دیاں خدمتاں کر رہا، صدیق بھی نبی دیاں خدمتاں کر رہا، بیٹی بھی صدیق دیاں خدمتاں کر رہی ہے۔ یہ اللہ شان دیندا ہے، اللہ مقام دیندا ہے۔ ساری عظمتاں صدیق دا گھرانہ سمیٹ کے لے گیا تے ایک دن جدا بھی آیا، اماں فرماندیاں نے میں پوچھیا محبوب سونیا کیا کوئی انسان ایسا بھی ہے وے جدیاں آسمان دے ستاریاں دے برابر نیکیاں ہون گیاں؟ آقا فرماندے نے عائشہ پیاری ہے، ہاں ایک انسان ہے وے جدا نام عمر ابن خطاب ہے۔ عمر ابن خطاب دیاں نیکیاں آسمان دے ستاریاں دے برابر نے۔ اماں فرماندیاں نے میں آکھیا محبوب سونیا میں سوچیا سی تسی میرے باپ صدیق دا نام لو گے، اور کائنات دے امام دی زبان ہلی، پیغمبر دی نبوت والی زبان حرکت چائی۔ آمینہ دلال علیہ السلام فرماندے نے، آقا فرماندے نے عائشہ بولیے سی عمر دی ساری زندگی دیاں نیکیاں صدیق دیاں ایک رات دیاں نیکیاں برابر نے۔ حضرت عمر ابن خطاب آندے نے میں کیا کردا سا میری ساری زندگی دیاں نیکیاں لے لو اور غار والی ایک رات میں عمر نو دے دیو۔ اے کوئی وجہ کائنات دے نبی دنیا تو جا رہے ہیں، اور آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگوں میں ساری دنیا دے احساناں دا بدلہ دے چھڑیا ہے پر میں صدیق دے احساناں دا بدلہ نہیں دے سکیا۔ صدیق تیرے احساناں دا بدلہ کل قیامت نو عرشاں والا خدا دے گا۔ خدا دی قسم ایڈی اچھی شان نہ گلاں کریا کر، صدیق نو خدا جاندا ہے، درد ہوندا ہے سینے دے اندر۔ ایڈی وڈی عظیم شخصیت او اللہ ایک نبی دا غلام ویکھ لے، ساریاں صحابہ دا امام ویکھ لے۔ اللہ ایک نبی دا غلام ویکھ لے، ساریاں صحابہ دا امام ویکھ لے۔ اور غار وچ حضور دے او نال پہ گیا، ساریاں چوں ود نمبر صدیق لے گیا۔ فرشتے پڑھ دے درود صبح شام ویکھ لے، ساریاں صحابہ دا امام ویکھ لے۔ تے گل بڑی پیاری جے، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام دنیا تے کوئی نیکی نہیں جڑی جناب ابو بکر صدیق دے اندر موجود نہیں۔ آمینہ دلال علیہ الصلوۃ والسلام مسجد نبوی چ تشریف فرما نے، آپ نے صحابہ مخاطب فرمایا، آپ نے فرمایا صحابیو، آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا من اصبح منکم اليوم صائما، تواڈے چ اج کوئی بندہ ہے جنہیں اج روزہ رکھیا ہوئے؟ پورے مجمع دے وچ ہاتھ کھڑا ہویا تے جناب صدیق دا کھڑا ہویا، فرمایا نا یا رسول اللہ۔ آمینہ دلال علیہ الصلوۃ والسلام نے فرمایا فمن تبع منکم اليوم جنازۃ، اج کوئی بندہ ہے جنہیں کسی دا جنازہ پڑھیا ہوئے؟ پورے مجمع چ ہاتھ کھڑا ہویا تے جناب صدیق دا۔ آمینہ دلال علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایسا کوئی بندہ ہے من عاد منکم اليوم مریضا، جنہیں اج کسی مریض دی عیادت کیتی ہوئے؟ فرمایا یا رسول اللہ انا، میں کیتی۔ فرمایا فمن اطعم منکم اليوم مسکینا، آج تواڈے چ کوئی بندہ ایسا ہے جنہیں کسی مسکین نو کھانا کھلایا ہوئے؟ مجمع چ ہاتھ اٹھیا تے میرے صدیق دا۔ آمینہ دلال علیہ الصلوۃ والسلام نے فرمایا مجتمعن فی امرئ الا دخل الجنہ، فرمایا صدیق کا کام تو کر کے آ گیا، جنت دی ضمانت آمینہ دلال تینوں دے دیندا ہے۔ وہ نیکی دنیا تے وخا جڑی میرے نبی دے یار صدیق چ موجود نے۔
امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم خدا دی قسم گلاں کر دینے جھوٹ مار دینے ظالم جھوٹ مار دینے میرے پیغمبر دے نال بڑی محبت کی تھی جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے خدا دی قسم تے نبی پاک نے پھر بڑا پیار کیتا بڑی محبت کی تھی جناب صدیق دے نال آپ علیہ الصلوۃ والسلام صحابہ نو فرمایا کردے سن صحابیو میں صدیق دا حیا کرنا تسی صدیق دا حیا بھی کریا کرو تسی کیوں صدیق دا حیا نہیں کردے حل تارکو لی صاحبی او میرے صحابی صدیق نو تسی معاف کیوں نہیں کر دیندے ایک گل نبی پاک نے عمر ابن خطاب نو آکھی سی جدو کسے گل تے تکرار ہو گیا تے عمر ابن خطاب نو آپ نے فرمایا غصے چ آ گیا آپ دا رنگ مبارک سرخ ہو گیا آپ نے فرمایا تسی میرے یار صدیق نو چھڈ کیوں نہیں دیندے معاف کر دیو میرے صدیق نو نبی علیہ الصلوۃ والسلام نے غصہ کیا آپ نے فرمایا کیوں صدیق دے پیچھے پئے خدا دی قسم کائنات دے امام نے محبتاں کیتیاں آقا تشریف فرمانے میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ نمازاں پڑھدا ہے باب الصلاۃ دے اندر داخل کیتا جائے گا جڑا بندہ جہاد کردا ہے باب الجہاد دے اندر داخل کیتا جائے گا جڑا بندہ روزے رکھدا ہے باب الریام دے اندر داخل کیتا جائے گا اسی طرح سارے دروازیاں دے نام لے تے جناب ابو بکر صدیق فرماندے نے محبوب کوئی ایسا بندہ بھی ہوئے گا جنوں جنت دے اٹھے بوے آکھن گے ساڈی خوش قسمتی ہے ہاڈے اندروں لنگ جا تے آقا فرماندے نے انی لا ارجو ان تکون منہم فرمایا صدیق کو بندہ تو ہے جنوں جنت دے اٹھے دروازے بلان گے وہ شانہ مقام عظمتاں خدا دی قسم اے میرے نبی دا یار صدیق ہے تے صدیق ہوے جن نے نبی پاک دی موجودگی دے اندر 17 نمازاں حضور دے منبر مصلے تے پڑھائیاں 17 نمازاں نبی پاک دی موجودگی دے اندر تے ایک دن انج دا بھی آیا آپ بیمار نے موت و حیات دی کشمکش دے اندر نے فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس ابو بکر حکم دیو لوگاں نوں نماز پڑھا دے تے جناب ابو بکر صدیق باہر گئے سن کسے کام دے وجہ تے جناب عمر ابن خطاب نے نماز پڑھا دی تھی صحیح حدیث جناب عمر ابن خطاب نے نماز پڑھا دی تھی تے جدوں نبی پاک نے عمر ابن خطاب دی آواز سنی نا آواز اچھی سی جلالی جوان آدمی آواز اچھی سی تے حجرہ تو اے پردہ ہٹایا فرمایا عمر فرمایا لا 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 نہیں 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 فاب اللہ و یاب المومن فرمایا اللہ پسند نہیں کرتا کہ صدیق دی موجودگی دے اندر اور کوئی مسئلے تے کھلو جائے ایتھے آندا دم دم مست کلندر علی دا پہلا نمبر نبی پاک نے نمبر دسے پہلا نمبر صدیق دا دوسرا نمبر جناب عمر ابن خطاب دا تیسرا نمبر جناب عثمان دا چوتھا نمبر شیر خدا حضرت علی المرتضیٰ دا وانڈ نہ کر نبی دے یاراں چ پھیک نہ پا خدا دی قسم امام کائنات جناب محمد صلی اللہ علیہ میرے نبی نے پہلو ہی پشین گوئیاں کر دیتیاں کہ میرے جان تو بعد تو اڈا خلیفہ اے ابو بکر صدیق ہوئے گا خدا دی عزت دی قسم ہے ایویں جھوٹ مار دینے بکواس کر دینے اور تو کڈ جتھوں کڈنا ہے جناب صدیق اکبر نو تو اپنی مجلس عزا چو کڈ سکنا ہے مجلس ماتم چو کڈ سکنا ہے جناب ابو بکر صدیق نو اپنے امام واڑیاں چو کڈ سکنا ہے اپنی مجلساں چو کڈ سکنا ہے پر خدا دی عزت دی قسم ہے تو میرے نبی تے یار صدیق نو نہ نبی تے مصلے تو کڑ سکنا ہے نہ نبی دے ممبر تو کڑ سکنا ہے نہ نبی دی مسجد نبوی چو کڑ سکنا ہے نہ نبی دے مدینے چو کڑ سکنا ہے نہ نبی دے روزے تو کڑ سکنا ہے نہ رب دی جنت چو کڑ سکنا ہے نہ ساڈے سینے چو کڑ سکنا ہے اے میرے نبی دا یار صدیق ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم قرآن آندا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ کون
میرے ابو بکر، کون میرے ابو بکر، کون میرے نبی کا یار، یار غار صدیق، سب نفرت کر رہے تھے، اور جو محبت کر رہا تھا وہ ابو بکر صدیق، سب تکذیب کر رہے تھے، جو تصدیق کر رہا تھا وہ ابو بکر صدیق، جب کوئی کلمہ نہیں پڑھ رہا تھا جو سب سے پہلے کلمہ پڑھ رہا تھا وہ ابو بکر صدیق، جب حضور بلاتے تھے جو سب سے پہلے آتا تھا وہ ابو بکر صدیق، جو پیغمبر کی محبت میں فنا تھا وہ ابو بکر صدیق، جس نے ساری دنیا سے تعلق توڑ کر حضور سے تعلق جوڑا وہ ابو بکر صدیق، جس نے اپنی بیٹی نبی کے نکاح میں دی وہ ابو بکر صدیق، جو ہجرت میں ساتھ چلا وہ ابو بکر صدیق، جس نے پیغمبر کو اپنے کندھوں پہ اٹھایا وہ ابو بکر صدیق، جس نے پیغمبر کو اپنی گود میں سلایا وہ ابو بکر صدیق، جس نے ڈنگ کھا کے بھی قدم نہ ہلایا وہ ابو بکر صدیق، جس کے پیغمبر نے اپنا رفیق بنایا وہ ابو بکر صدیق، پیغمبر جسے اپنا خلیل بنائے وہ ابو بکر صدیق، جو بچپن سے ساتھ تھا وہ ابو بکر صدیق، جو پیغمبر کی رفاقت میں سب سے پہلے تھا وہ ابو بکر صدیق، جس نے پیغمبر کی رفاقت کو کبھی نہ چھوڑا وہ ابو بکر صدیق، جو پیغمبر کے اوپر سائے کی طرح رہا وہ ابو بکر صدیق، جسے پیغمبر اپنا رازداں بنائے وہ ابو بکر صدیق، جس کے بارے میں جب غار میں جائے تو قرآن کہے اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا وہ ابو بکر صدیق، جس کے بارے میں قرآن کہے والذی جاء بالصدق وصدق بہ اولئک هم المتقون وہ ابو بکر صدیق، جس کے بارے میں قرآن کہے وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى وہ ابو بکر صدیق، جس کے اوپر نبی کا رنگ چڑھ جائے وہ ابو بکر صدیق، جو نبی کے ساتھ روزے میں سو جائے وہ ابو بکر صدیق، کل جو پیغمبر کے بعد قبر سے اٹھے وہ ابو بکر صدیق، جس کے دائیں ہاتھ میں میرے نبی کے ہاتھ میں صدیق کا ہاتھ ہو وہ ابو بکر صدیق، جو جناب حوض کوثر پہ میرے نبی کے ہاتھوں سے جام کوثر نوش فرمائے وہ ابو بکر صدیق، جو بغیر حساب کے رب کی جنت میں جائے وہ میرے نبی کا ابو بکر صدیق۔ یہ شان نعمی مل جاتی ہیں، قیامت دا دن آئے گا، آمینہ دے نال اسلام فرمان کے یا اللہ حساب شروع کر، یا اللہ گرمی بڑی حساب شروع کر، تے اللہ فرمان کے بندہ پیش کر میں ابو بکر دے تو حساب شروع کرا، تے آمینہ دے نال اسلام پکڑ کے تے صدیق نو اگے کر دیں گے، اللہ فرمان کے بندہ بھی یو اگے کیتا جدا میں حساب لینا ہی نہیں، بغیر حساب تو جنتی جناب ابو بکر صدیق۔ یہ شانہ اہمی مل جاندی ہیں۔ علماء نے لکھیا پوری امت مسلمہ دے اتے دو بندیاں دا احسان ہے، اور اسلام جنہ دا مکروز ہے اج بھی، انہاں دے اندر ایک امام احمد ابن حنبل نے اور ایک میرے نبی دا یار غار صدیق اکبر ہے، جنہ دا اج بھی اسلام مکروز ہے۔ انہاں لوگاں نو گلاں اللہ پاک جناب ابو بکر صدیق دی عزت عظمت سمجھ کے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔